شیره به شکاری بس زنداری جیانو سارے کر لے تیاری اگلی باری پھر سرداری جیو بلاول جیو سرداری جیو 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 بٹو بینظیر جیو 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 بٹو بینظیر جیو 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 بتاول زمین مہربانی یادی تو نظر دار جو اساں کے سما بھی نہیں اسی دادا پوچھ تے ائے یا انہاں دی مہربانی انہاں دا تھوڑا سا جی بٹو جی بینظیر جی سرداری صاحب اساں دی مشن عوام دی ترقی اساں جو مشن ہن عوام دی ترقی ہے پی ایس 78 ورن دی ترقی ہے